ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ اختتام قصہ و خاتمہ کتاب۔ جاہل فاسق نیں جگ نوں مت دیندے، دانشمندی مت خوار ہوئی۔ حق سچ دی گل نہ کرے کوئی، جھوٹھ بولنا رسم سنسار ہوئی۔ مجلس لائی کے کرن حرام ایکا، ہتھ ظالماں تیز کٹار ہوئی۔ صوبیدار تے حاکم نہ شاہ کوئی، رعیت ملک تے سب اجاڑ ہوئی۔ پیا ملک دے وچ ہے بڑا رولا، ہر کسے دے ہتھ تلوار ہوئی۔ پردہ ستر حیا دا اٹھ گیا، ننگی ہوئے کے خلق بزار ہوئی۔ چور چودھری یار تے پاک دامن، بھوت منڈلی اک دو چار ہوئی۔ اشراف خراب کمین تازہ، زمیندار نوں وڈی بہار ہوئی۔ ساڈے دیس تے جٹ سردار آہے، گھرو گھری جد نویں وچار ہوئی۔ تدوں شوق ہویا قصہ جوڑنے دا، گل عشق دی جدوں اظہار ہوئی۔ سن 1180 سی نبی ہجرت، دیس لمے دے وچ تیار ہوئی۔ 1820 سی سنوتاں دا، راجے بکرما جیت دی سار ہوئی۔ کیتی نظر حضور جد عالماں دی، گل عام سرکار دربار ہوئی۔ وارث جنہاں نے آکھیا پاک کلمہ، بیڑی تنہاں دی عاقبت پار ہوئی۔ مقولہ شاعر۔ کھرل ہانس دا ملک مشہور ملکاں، جتھے شعر کیتا نال راس دے میں۔ پرکھ شعر دی آپ کر لین شاعر، گھوڑا پھیریا وچ نخاس دے میں۔ ہور شاعراں چکیاں جھوتیاں نیں، غلہ پیسیا وچ خراس دے میں۔ سمجھ لین عاقل غور ہوش کر کے، بھید رکھیا وچ لباس دے میں۔ گوشے بیٹھ کے ہیر تیار کیتی، یاراں واسطے نال قیاس دے میں۔ پڑھن گبھرو دیس وچ خوشی ہو کے، پھل بیجیا واسطے باس دے میں۔ پنی آس مراد الحمدللہ، اٹھے پہر ساں وچ ہراس دے میں۔ وارث شاہ نہ عمل دی راس میتھے، کراں مان نمانا کاس دے میں۔ اذن۔ تیرے فضل دے باجھ نہ آس کائی، عدل ہویا تے مکھ لنگور دا ای۔ تیرے خاص حبیب دی مہر باجھوں، کجھ حال ناہیں چکنا چور دا ای۔ افسوس مینوں اپنی ناقصی دا، گناہگار نوں حشر دے سور دا ای۔ جیویں مومناں خوف ایمان دا ای، اتے حاجیاں بیت معمور دا ای۔ صوبیدار نوں طلب سپاہیاں دا، اتے چاکراں کاٹ قصور دا ای۔ سارے ملک پنجاب چوں فکر مینوں، وڈا شہر قصور بھرپور دا ای۔ مینوں شرم ایمان دا خوف رہندا، جیویں موسیٰ نوں خوف کوہ طور دا ای۔ انہاں غازیاں کرم بہشت ہووے تے شہیداں نوں وعدہ حور دا ای۔ ایویں باہروں شان خراب وچوں، جیویں ڈھول سہاوندا دور دا ای۔ عزت آبرو نال ایمان بخشیں، سانوں آسرا نام غفور دا ای۔ قصہ لکھ کے جا استاد اگے، ڈھوا رکھیا نظر منظور دا ای۔ صاحب ہتھ وڈیائیاں ساریاں نیں، کوئی عذر نہ ایس معذور دا ای۔ وتعز من تشاء وتذل من تشاء، لائق اوس نوں شان غرور دا ای۔ شکر گنج مودود دی مدد سیتی، کھلا فیض اے فیض گنجور دا ای۔ وارث شاہ دی عاجزی من ربا، دکھ درد گواہ رنجور دا ای۔ وارث شاہ غریب دی عرض ایہو، بھلا عاقبت کریں جمہور دا ای۔ وارث شاہ تے جملیاں مومناں نوں، حصہ بخشنا اپنے نور دا ای۔ وارث شاہ ہووے روشن نام تیرا، کرم ہووے جے رب شکور دا ای۔ وارث شاہ وسنیک جنڈیالڑے دا، شاگرد مخدوم قصور دا ای۔ وارث شاہ نوں عمل دا مان ناہیں، آپ بخش لقا حضور دا ای۔ ایذن۔ تیرے نام دے آسرے نال جیواں، ربا ایہو ہے نت سوال میرا۔ ٹوریں نال ایمان سلامتی دے، ہووے خوار نہ حال احوال میرا۔ اپنے ذوق تے شوق دی چاہ دیویں، گلوں غماں دا لاہ جنجال میرا۔ پڑھے سنے لکھے سوئی خوشی ہووے، ہووے سخن منظور بے تال میرا۔ کر کے شرک تے کفر تھی دور مینوں، رکھیں اپنے ول خیال میرا۔ رکھیں اپنی نظر دے وچ دائم، کریں دور توں رنج ملال میرا۔ میرا نبی شفیع تے ہووے حافظ، روز حشر دے ہے رکھوال میرا۔ وارث شاہ فقیر دے عیب کجیں، توں ہی رب ہیں جل جلال میرا۔ ایذن۔ ختم رب دے کرم دے نال ہوئی، فرمائش پکے وفادار دی سی۔ سوہنی گل اے عاشقاں سچیاں دی، خوشبو گلاب گلزار دی سی۔ جو کوئی سنے پریت دے نال بہہ کے، وچوں کوڑ دیوں سچ نتاردی سی۔ ایسا شعر موزوں پر مغز کیتا، جیہی موتیاں لڑی شاہوار دی سی۔ تول کھول کے بات بیان کیتی، رنگا رنگ دی خوب بہار دی سی۔ نال خاص تمثیل بیان کیتا، زینت زیب جیوں لعل دے ہار دی سی۔ لکھ شکر ربا میتھوں ہوئی پوری، فرمائش جو اپنے یار دی سی۔ نال شوق مافوق میں شعر کیتا، سمجھیں چھری نہ مفت وگاردی سی۔ سانوں لاؤنا پیا سی زور سارا، کیونکہ عقل نہ شعر اشعار دی سی۔ پہلے اساں نے کدی نہ شعر کیتا، بلکہ عقل نہ گل گفتار دی سی۔ جدوں شروع کر کے چند شعر آکھے، پڑھ کے خلق سب بولیاں ماردی سی۔ آکھن ایس کمزور نے کیا کرنا، جیہدی عقل نہ سمجھ وچار دی سی۔ جدوں ہوئی تیار ایہہ خبر سیتی، واہ واہ سب خلق پکاردی سی۔ وارث شاہ دی غرض سب ہوئی پوری، جنہوں مڈھ توں سک دیدار دی سی۔ دعائے مصنف۔ وچ پاک جناب دے عرض میری، توں ہی رب رحیم خدا سائیں۔ بندہ حرف جے بھل کے بول بیٹھا، میرا بولیا بخش خطا سائیں۔ کریں عدل تے نہیں ہے جا کائی، نال فضل دے ہوگ بچا سائیں۔ دکھ دین تے دنی دا رہے نائیں، ایہہ مجھ دی خاص دعا سائیں۔ دنیا دین دے وچ محفوظ رکھیں، بار بار میری التجا سائیں۔ ماری نال ایمان دے مرن ویلے، مٹھ میٹھڑی دئیں لنگھا سائیں۔ جد لگ رہاں زندہ شرع نبی دی تے، مینوں فضل دے نال چلا سائیں۔ رکھیں دور میتھیں فضل اپنے تھیں، غیبت مکر تے جعل ریا سائیں۔ لکھنے والیاں جملیاں بخش ایمان، پڑھن والیاں کرم عطا سائیں۔ سنن والیاں نوں بہت خوشی ہووے، رکھن ذوق تے شوق دا چا سائیں۔ جیہڑے ایس نوں دلوں عزیز رکھن، رکھیں انہاں دا شرم حیا سائیں۔ جیہڑے ایس نوں ویکھ کے وٹ کھاون، نال انہاں بھی بھلا کما سائیں۔ رکھیں شرم حیا توں جملیاں دا، دوست دشمناں راہ وکھا سائیں۔ وارث شاہ تمامیاں مومناں نوں، دئیں دین ایمان لقا سائیں۔